پنجابی یونین تے پنجابی زبان تحریک دے پربندھ ہیٹھ بائیکرز کمیونٹی دے آدر وچ اچیچا اکٹھ کیتا گیا، جیہدے وچ سجناں متراں بھرویں رلت کیتی۔ اس موقعے اتے گل بات کرن والیاں آکھیا کہ بائیکرز امن دے پرچارک تے پنجاب دی دھرتی ولوں محبتاں دے سفیر نیں، جنہاں اپنے ملک دا ناں روشن کرن دے نال نال سماج سدھار وچ وی اپنا کردار ادا کیتا اے۔ پنجابی واسطے پہلے وی اسیں بڑا کم کیتا، میں تے حکیم صاحب تے اوہ دوست سی اوہناں دے نال تے، لیکن اس پلیٹ فارم تے بائیکراں نوں اپریشیئیٹ نہیں کیتا گیا سی۔ تے میں حکیم صاحب نوں اوہ کہیا کہ ویکھو، ہر بندہ آندا اے، اپنا پٹرول، وقت، ہر ٹائم گھروں کڈھ کے آندا اے، ٹھیک اے نا، اس کاز واسطے، ٹھیک اے نا۔ تے ساڈے کول تسیں جے منگدے او خون، تے جیہڑی واری آندی اے اپریشیئیٹ کرن دی، نہ تسیں سوشل میڈیا تے اپریشیئیٹ کردے او، نہ ہور کسے پلیٹ فارم تے۔ فیر حکیم صاحب نے مینوں گھمن صاحب نال ملایا تے بٹ صاحب نال، تے ایہناں دا بہت بہت شکریہ۔ نہ دینی ودھائی کسے جمنے دی، نہ مول مویاں نوں رونا۔ نال کسے دے نہیں سنگ سونا، رکھ کے ٹنگ تے ٹنگ سونا۔ اپنی نیندرے جاگنا تے اپنی نیندرے سونا۔ کیونکہ بائیکر دی خصوصیت اے، جتھے وی جاندا نا، اپنی مرضی کردا اے، اپنی مرضی نال ای سفر کردا، اپنی مرضی نال ای بریکاں لاندا تے اپنی مرضی نال ای کھاندا، اپنی مرضی نال سوندا۔ گھر دے لبھدے رہندے آ، لیکن اسیں گواچے رہنے آں۔ تسیں کلے پنجاب ہاؤس آؤ گے، ایتھے کلے ایونٹس دیکھو، تسیں دنگ رہ جاؤ گے۔ کیونکہ میں بٹ صاحب دا کدوں بھلیکھا اخبار پڑھیا تے الیاس گھمن صاحب دے کہن دا مقصد دے کدوں کم دیکھے تے میں خود ہی ایتھے آیا۔ اور جدوں ایہناں نال میں جڑیا تے مینوں پتہ لگیا کہ سوشل میڈیا تے، پرنٹ میڈیا تے پنجابی دے حوالے نال کی کم ہو رہیا اے۔ اور واقعی پتہ چلدا اے کہ ایہناں دے ہر پروگرام، ہر کسے واسطے دروازے کھلے نیں، سب واسطے نمبر وی کھلے ہوئے نیں۔ سجناں آکھیا کہ بائیکرز کمیونٹی ولوں پنجابی زبان دیہاڑ تے رہتل لئی ہون والے اکٹھاں وچ رلت نے محبتاں دی سانجھ ودھائی اے۔ اسیں چونکہ ہن بائیکر، اسیں پنجاب ہاؤس دے نال اٹیچ آں اور جدوں وی اسیں ایتھے آنے آں تے سانوں بڑا فخر محسوس ہوندا اے۔ اوہدی سب توں وڈی وجہ اے کہ جدوں وی مدثر اقبال بٹ صاحب گفتگو فرماندے نیں پنجابی دے وچ تے بائیکراں نوں مخاطب کردے نیں تے کہندے نیں کہ پنجاب ہاؤس تہاڈا گھر اے، تے ساڈا دل بڑا وڈا ہو جاندا اے جی۔ باقی پنجاب ہاؤس نال جیہڑیاں محبتاں ساڈیاں آصف گجر صاحب نے پائیاں نیں، ان شاء اللہ تعالیٰ جی ایہہ آخری دم تک قائم رہن گیاں ساڈیاں۔ میں ذاتی طور تے موٹر بائیک نوں کدی سواری نہیں سمجھیا، شاید سواری ہووے وی نہ۔ ایہہ رومانس ہے، اک عشق ہے اور ایہدے نال تسیں اگر تہاڈا شوق ایہہ ہے تے فیر عشق جیہڑا ہوندا ہے یا تے بندے نوں برباد کر دیندا ہے تے یا اوس مرتبے تے لے جاندا ہے جتھے یا تے عاشق پہنچدا ہے تے یا کوئی اجیہا رب دا بندہ پہنچدا ہے جیہدے تے اللہ تعالیٰ دی مہر ہووے۔ تے اسیں پنجاب ہاؤس خوش بخت ہے، خوش قسمت ہے کہ اج ساڈے پروہنے اوہ نیں جیہڑے امن دے پرچارک نیں، جیہڑے محبتاں ونڈن والے نیں، اوہ بائیکرز نیں جیہڑے ساڈا مان نیں، جیہڑے ساڈا فخر نیں۔ بائیکرز نے ساڈے نال بہت سپورٹ کیتا اور ساڈے نال رل کے اوہناں پنجابی دیاں اوہناں منگاں چ ساڈا ہتھ وٹایا، جیہڑے اسیں طویل عرصے توں کر رہے ہاں۔ تے میں سمجھدا چونکہ ایہہ وی پنجاب دے پتر نیں اور پنجابی نیں، ایہناں پنجابی تحریک وچ یقیناً ایہہ وی ساڈے نال اول دستے دا کردار ادا کرنگے اور ساڈی توقع ہے کہ ان شاء اللہ اسیں اگلے پروگرام وچ وی بائیکرز نوں اپنا حصہ ہی سمجھاں گے۔ سو اج دی تقریب صرف اوہناں دی ستائش واسطے، اوہناں دے اس کم دی سراہنا کرن واسطے وے اور اوہناں نوں خراج تحسین پیش کرن واسطے وے کہ اوہناں ساڈا ساتھ دتا اور ساڈے نال ٹرے۔ اکٹھ دے اخیر اتے سجناں ویراں افطار دے نال نال رب دا ڈھیر شکر منایا۔